شامل ہو سکے۔ کہ مسلمانوں آج دیکھو اسی دور حاضر کے حوالے کے نال جو بھی ساری رسم ہیں اسا کرتے ہیں، لیکن سب چاہیے کہ اصا رسماں دے مطابق دین دے مطابق رسم کراں۔ کنجر خانہ باجا خانہ اسا شادیاں تے کردے ہیں تو اسے مستورات دی شادی نہیں ہوتی کہ جڑ دے اوتے کنجری نچدی پئی ہے، اسے مستورات دی شادی نہیں ہوتی جڑ دے ڈھول ڈبکا ہے، اسے مستورات دی شادی نہیں ہوتی جڑ دے اوتے کنجریاں پئیاں تے کنجر پہ نچدے نے۔ تے رخصتی ویلے قرآن آ گئے حیا کر حیا کر حیا، گلوکار آ گئے نے، خسرے آ گئے نے، کنجری نچدی پئی ہے۔ کنجری کون ہے؟ عورت کیندے روپے ہی نہ چاہیے، ماں دے کیندے روپے ہی نہ چاہیے، دھی دے کیندے روپے ہی نہ چاہیے، بیٹی دے شرم کر، شرم مسلمانہ تو محمد دا امتی ہیں، تیکو تے میکو یہ چیزاں نہیں جچدیاں۔ مسلمانہ جڑے قرآن دے سائے دے تلے، جڑے قرآن دے سائے دے تلے تو بھیجیندہ پہ یہ قرآن کو پڑھتے دی تعلیمات دے مطابق بھیج، حتیٰ کہ تے کو چاہیدہ ایدے سینے دے وچ قرآن اتاریاں، ایدے سینے دے وچ اس دی تربیت دے وچ قرآن ہویا، ایدے اخلاق دے وچ قرآن ہویا، اس دی ساری رگاں دے خون چلن والے خون دے وچ قرآن دی تعلیمات ہویا۔ ول ویکھیاں مزہ، ول ویکھیاں حسین دی صداقت، ول ویکھیاں فاطمہ دی کنیز، ول ویکھیاں فاطمہ دا پردہ داری خاتون، تے میں او کنیز بڑھاون دی خاطر اسا کنجر نہ چاہے سائے قرآن دے تلے بھیجیندا پے، کوئی فائدہ کوئی نہیں۔ حیا کر، شرم کر، تعلیمات قرآن دے، اگر قرآن دے نال بھیجے سے، قرآن دے سائے تلے بھیجے سے، سینے چی قرآن، سر تے قرآن تود ول مزہ ہو رو سی، مزہ مسلمانوں۔